إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربی اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما ایکو باندھ رکھ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق اللہ العظیم۔ سامعین حضرات، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے صاحب اور ساتھیوں، اس رب العالمین دا جتنا بھی شکر ادا کیتا جائے اتنا کم ہے کہ جس مال کے حقیقی نے، جس محسن حقیقی نے ساڑیاں زندگیاں دے اندر اس رمضان المبارک نو دوبارہ لے آندہ ہے، ورنہ جڑے پچھلے سال ہے سن وہ اس سال کوئی نہیں۔ آئندہ سال ساڑی زندگی جو بھی پتہ نہیں رمضان آنا ہے یا نہیں آنا، لیکن محدثین جڑے تابعین لوگ سننا وہ 6 مہینے پہلے ہی دعاواں کرنیاں شروع کر دیندے سن کہ اللہ ساڑی زندگی دے اندر رمضان دوبارہ لے آئے۔ تو اے رمضان المبارک دا مقدس مہینہ اللہ اے دیاں رحمتاں اور برکتاں نو اللہ سمیٹن دی توفیق عطا فرمائے، اچھی کہہ دیو آمین۔ مضمون میرا چینج ہو ہے تو انشاءاللہ تعالی
اگلے جڑے درس ہے او دا مضمون ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ تو انشاءاللہ تعالی بھائی عثمان صاحب اور حضرت قاری عبدالحفیظ صاحب اور انہاں دی پوری باڈی جو کہ الحمدللہ یہ درس قرآن دا سلسلہ جاری اور ساری انہاں رکھیا ہے۔ 2 سال دا وقفہ کرونے دی وجہ تو پیا ہے۔ الحمدللہ یہ تبلیغ دا بہت بڑا کام ہے کہ پورا مہینہ اس دروس نو چلانا اور علماء دی سحری دا انتظام کرنا، علماء دی خدمت کرنا، یہ بہت بڑا کام ہے۔ اللہ تعالیٰ انہاں میرے دوستاں دی اس محنت اور کوشش نو اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے، اور جتنے بھی دوستے دے اندر شامل نے اللہ سب دے رزق دے اندر برکات نازل فرمائے، بلکہ غیب دے خزانے چوں اللہ وافر مقدار چ حلال رزق عطا فرمائے۔ تو میں قرآن پاک دیاں 2 آیات پڑھیاں نے، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے کہ تو عبادت کر خاص میری، حکم دے دیتا ہے تیرے رب نے کہ تو عبادت کرنی ہے خاص میری۔ ایاک نعبد و ایاک نستعین، ہوں دیجئے نا آیت وہ بولو، کیونکہ وزیر اعظم اکثر یہی پڑھتا ہے نا، انہوں ہو رہا دی بھی کو نہیں، تھوانوں دے ہوں ہے کہ نہیں۔ ایاک نعبد و ایاک نستعین، خاص ہم تیری ہی عبادت کرتے ہیں اور خاص تجھ ہی سے ہم مدد مانگتے ہیں۔ یعنی کہ اتھے ایاک نعبد، اتھے ایاہو، کہ حکم دے دیتا ہے تیرے رب نے کہ تو عبادت کرنی ہے میری، وَبِالْوَالِدَيْنِ احسانًا، تے بوڑھے والدین دی تو خدمت کرنی۔ ساڑھے اس معاشرے دا المیہ بن چکے ہے، جدوں تے مراسیاں دے ڈرامے آئے نے نا، ساڑھی نوجوان نسل جیڑی ہے اکثریت دے اندر انہاں مراسیاں دے ڈرامے ویکھ کے نہ کسی دی ماں چھڑ دینے نہ بہن چھڑ دینے، دیکھ کے تے اپنے والدین دے بہت بڑے گستاخ ہو گئے، بہت بڑے اور بڑے واقعات منظر عام تے آ رہے ہیں کہ ساڑھے اس معاشرے دے اندر جوان اولاداں اکثر والدین دیاں گستاخ نے۔ والدین دے کے اچھی بولن نو ہی گستاخی نہیں سمجھ دے، والدین دی اکھ پا کے گل کرنا سی گستاخی نہیں سمجھ دے، والدین دے سامنے سنگ پھاڑ پھاڑ کے بولنا ہی گستاخی نہیں سمجھ دے، والدین دے سامنے سینہ تان کے گل کرنا انہوں گستاخی نہیں سمجھ دے۔ حجے تک کہ گستاخی ہے، والدین دی اکھ پا کے گل کرنا والدین دی گستاخی ہے، والدین نہ اچھی بولنا والدین دی گستاخی، اور شرک تو بعد اس زمین دے روئے زمین تے سب تو بڑا گناہ ہے وہ والدین دی گستاخی۔ جس طرح مشرک اللہ دی جنت نہیں نہ جا سکتا، اس طرح والدین دا گستاخ بھی کدی جنت نہیں جا سکتا۔ بات یاد رکھیے، کتاب القبائر حضرت امام زاہبی رحمہ اللہ نے لکھی ہے، وہ دی فرشتے وچ انہاں نے کبیرہ گناہاں دا تذکرہ کیتا ہے، جتھے انہاں شرک دا تذکرہ کیتا ہے، شرک ایک کبیرہ گناہ ہے، غیبت ایک کبیرہ گناہ ہے، چگلی ایک کبیرہ گناہ ہے، شراب دا پینا کبیرہ گناہ ہے، بدکاری کرنا کبیرہ گناہ ہے، سود دا کاروبار کرنا کبیرہ گناہ ہے، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے۔ اسے فرشتے اندر ہی انہاں لکھے ہے کہ بابو عقوق الوالدین، والدین دی نافرمانی کرنا بھی کبیرہ گناہ ہے۔ اور سورۃ الاعراف قرآن دے اندر 9ویں پارے چاہیے، آراف ایک جنت اور جہنم دے درمیان جگہ ہے، اچھا سارا ٹیلہ ہے، کچھ لوگ اس ٹیلے دے اتے جمع ہوں گے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما دی مرفوع حدیث ہے، ایک کون لوگ نے فرمایا خرجو الی الجہاد بغیر رضائی آبائہم و امہاتہم، یہ لوگ نے جنہ والدین دی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا، اور جڑا والدین دی اجازت تو بغیر جہاد کیتا ہے یہ چیز انہوں جنت نہیں جان دے گی، تے جیڑی شہادت اللہ دے رستے چ لئی وہ شہادت انہوں جہنم تے نہیں جان دے گی۔
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے حتی یقضی اللہ امرا، انہاں دا فیصلہ اللہ دے سپرد ہے، اللہ دے سپرد ہے۔ پتہ نہیں انہاں دا فیصلہ کی ہونا ہے؟ انہاں نو اصحاب الاعراف اس وجہ تو کیا گیا ہے کہ والدین دی گستاخی کوئی معمولی گناہ نہیں۔ نبی علیہ السلام دے ایک صحابی حضرت جہمہ رضی اللہ تعالی عنہ جہاد واسطے چلے نے، اللہ رسول میں جہاد تے جانا چاہنا، فرمایا ماں زندہ ہی؟ جی اللہ رسول ماں تے زندہ ہے۔ فرمایا جا کے بڑھی ماں دی خدمت کر، تینو جہاد دا ثواب اللہ گھرچی عطا کر دے۔ اور دوسرے ایک صحابی نے جنہیں ہجرت کرنے واسطے نکلے، ہجرت واسطے صحابی گھروں نکلے تے والدین اچھی اچھی رون لگ پے، آن کے اندر اللہ رسول میں ہجرت کرنے لگا، میرے ماں باپ رو رہے نے۔ تو آپ نے کی فرمایا گھر لوٹ جا، جویں اپنے والدین نو روایا ہی نا ایویں انہاں نو ہسا، اللہ تینو ہجرت دا ثواب ایتھے ہی عطا کر دے۔ کتنی بڑی بات۔ اور اسی انہوں معمولی عمل سمجھنے ہیں۔ والدین دا مؤدب جیڑا ہے انہوں اللہ دنیا دے اندر بہت زیادہ عزت دیندہ ہے۔ اور قرآن نے اللہ نے اپنی عبادت تو بعد دوسرے نمبر تے کیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، کہ والدین نہ نیکی کرو، والدین دا ادب کرو۔ اور ایک جگہ تے نہیں، قرآن تے 5 مقامات نے جتھے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ کیوں اٹیچ کیتا ہے؟ کہ میری عبادت تو اس وجہ تو کرنی ہے، میرے جیسا کائنات چ داتا نہیں، تے بوڑھے ماں باپ دی خدمت تو اس وجہ تو کرنی ہے، انہاں جیسا کائنات چ ناتا نہیں۔ میرے جیسا، بولیے بولیے، میرے جیسا داتا نہیں تے ماپیاں جیسا۔ پوری دنیا دے داتے لوکاں دے ساڈا ہی کوئی ہے، پوری دنیا دے داتے لوکاں دے مل جان تے عرش والے داتا دا مقابلہ کر سکدے نہیں، تے پوری دنیا دے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکدے۔ پہلا مقام ہے وے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسرا مقام سنیے، پہلا پارہ ہے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، اے بنی اسرائیل والیو میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی۔ تے دجی گالے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، تے بوڑھے والدین دی خدمت۔ بھئی یہ دی ڈبلنگ بند کر، میں نہیں پسند کرتا، یہ دی کو بند کر دے، سادہ نہیں چلا۔ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے بوڑھے والدین دی خدمت کرنی ہے، والدین دے اگے اچھی نہیں بولنا، والدین دی بے ادبی نہیں کرنی، والدین دی گستاخی نہیں کرنی، والدین دے اکھ چاک پا کے گل نہیں کرنی۔ آئیے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، عبادت اللہ دی کرو، وہ دی ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرانا، تے بوڑھے والدین دی خدمت کرو۔ چوتھا مقام فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر اعلان کر دے ہو قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا۔ محبوب جی کہہ دیو تعالو آ جاؤ، میں تھانو دسنا وا جیڑیاں چیزاں رب کائنات نے تھوڑے تے حرام کر دیتیاں نے۔ وہ پہلی چیز کیڑی ہے؟ فرمایا شرک اللہ نے تھوڑے تے حرام کر دیتا ہے، تے والدین دی گستاخی اللہ نے تھوڑے تے حرام کر دیتی ہے۔ آئیے ذرا پنجواں مقام اللہ فرماندے نے انشکر لی والی والدیک، اور میرے بندے میرا بھی شکر ادا کر تے اپنے بڑھے والدین دا بھی شکر ادا کریا کر۔ کنے مقام ہو گئے نے؟ بولیا جے بولیا جے کنے؟ روٹی تو ہاں بہت ہی کھا لی میرا خیال کی تا نہیں بولن دے۔ اور کنے مقام ہو گئے نے؟ 5 مقام ہو گئے۔ ہن 5 مقامات تے اللہ نے
اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے. فرمایا میرا بھی شکر ادا کر کیونکہ میں تیرا رب ہاں تے والدین دا بھی شکر ادا کرے تیرے اب نے. عربی دے اندر پیو نو کی آندے نے اب بھی ایک ہی ہوندا ہے تے اچھی بولو رب بھی ایک. کدی کسے بندے نے کہا کہ میرے ابے دو نے؟ بول دے نہیں. کدی کہ یہودی نے کیا ہوئے، عیسائی نے کیا ہوئے، سکھ نے، ہندو نے، کدی کسی نے کیا بدھ مذہب جڑا بندہ ہے نا وہ بھی نہیں آندا میرے ابے دو نے. کسے بندے نے کدی نہیں کیا کہ میرے باپ دو نے. ہن رب کنوں کہندے نے میرا شکر ادا کرنا میں تیرا رب. رب کنوں آندے نے؟ رب انہوں آندے نے جڑا پالن والا ہے، رزق عطا کرن والا ہے. ایک تفسیر عربی دی تفسیر اضواء البیان علامہ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ دی انہاں رب دا معنی بڑا با کمال لکھیا ہے. آندے نے جتھے جتھے مخلوق وسدی ہے نا پئی او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے نے. گل دی سمجھ آئی جے کوئی نہ؟ انہوں کی آندے نے رب کہندے نے. وہ جیویں چاہے جتھے چاہے. حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے نا اللہ روٹی چاہی دی. تفسیر کبیر چی امام رازی نے، روح المانی چ علامہ علوسی نے لکھیا ہے نبی موسیٰ نے روٹی چاہی دی ہے. فرمایا موسیٰ اج کی ہے آسا ہے؟ فرمایا مارہا پتھر تے ماریا، پھر پتھر 7ویں پتھر دے پیڑ چ کیڑا جدے منہ چ تازہ سبز پتا ہے. کی یہ تازہ سبز پتا ہے؟ تے نبی موسیٰ ویکھ کے حیران ہو گئے. آندے نے اللہ تیری قدرت. فرمایا اے حیران نہ ہوئے کیڑے دے منہ نہ کان لائے. آندہ کی یہ بیا کیڑا کہہ رہے ہیں سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ منو ڈائریکٹی دیکھ رہی ہے. پاک او ذات جڑی 7ویں عرش تے 7ویں پتھر دے پیڑ چو میری کلام سن رہی ہے. پاک او ذات جڑی روزانہ منو تازہ رزق دیندی ہے، منو بھول دی بھی نہیں. تے جیڑا رب پتھران دیاں تیواں جے کیڑیاں نو رزق دے سکدا وہ سانو نہیں دے سکدا. ساڈی دکان دی سیل گھٹ ہو گئی، تویتاں والے کو نسے جانے آ تویت دئی بھی سیل گھٹ ہو گئی، او دا بھی اگوں ریٹ ہے. وہ آندا 2000 والا لینا ہی 4000 والا کہ 10000 والا. وہ آندا چنگا کیڑا؟ انہیں کہا جنہ گڑ پائیں گا میٹھا دے انہیں ہی ہونا. وہ بول دے انہیں کہا پھر 2 دے دیو. کنے والے 5-5000 والے تینوں 2 دے دینا. ایک ہے پکھے نہ بنی جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا. تے اے کہ پار تھلے رکھ شری جو پار پائے گا تیرا بیڑا گرک ہو جائے گا. بول دے نہیں. اے یہ نا بیبیاں بھی اڈیاں جاندیاں نے. ایک بی بی جاندی ہے میری ساس جڑی ہے نا وہ بڑے میرے نال لڑدی ہے تے کوئی ایسا توید دیو دی زبان ہی چپ ہو جائے. یہ ہی ہے. تے ساس جاندی ہے کوئی ایسا توید دے کہ میری نو دی زبان چپ ہو جائے. اسے بابے کوئی ساس جان رہی ہے، اسے بابے کوئی نو جان رہی. وہ میرے بھائیو ساڈے عجیب قسم دے عقائد ہو گئے نے. ایک بندے نے گڈی نویں لئی تو انہیں اگلے پاسے چھوٹا جا لتر لمکایا. میں یہ کیوں لمکایا ہی؟ آندا جی یہ نظر نہیں لگتی. میں تو وچ بہنا تو لتراں دا ہار پا کے بہ تینوں بھی نہ لگے. تے کئی بندے مکان تے کروڑ روپیہ لا چھڑدے نے. 2 کروڑ اتے جا کے کالی ہانڈی منہ دی مار دے نے. یہ کیوں ماری ہے؟ اتوں بلا نہیں نازل ہوندی. تے میں جنہاں وچ رہنا ایک ہانڈی انہاں دے سراں دے بھی منہ دی مار دیو. لم یا بوجھ نہ ہون. او بھائی مسلک اہل حدیث تھی صداقت اور حقانیت تے غور کیجئے. ساڈی دعوت تے رزق دین والی، اولاد دین والی، کائنات دا نظام چلان والی، بیماراں نو شفا دین والی. نہ کوئی قبر ہے، نہ کوئی شجر ہے، نہ کوئی حجر ہے، نہ کوئی تاگا، نہ کوئی مندری، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَکَّلْ عَلَى اللَّهِ. جو اس رب تو علاوہ کائنات کوئی نہیں. اور رب العالمین نے فرمایا میں تیرا رب ہاں. پوری کائنات نو دین والا کون ہے؟ انسان تے حیوان. او دا کھا کے پل دے
ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نسدے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈاں چ رہائشی تسکین لب لئی کھڈاں چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کیداں سکھاں نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو لکڑاں چ کون تے سیوگ پال دی کیڑی ذات ہوتے دانا پانی کال دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھیڑ دے ہاتھی رچ بندر اوارا ویخ لاؤ کیویں ہوندا اینا دا گزارا ویخ لاؤ لومبڑاں تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں وہ بھی نیت کھاندے یارو راج روٹیاں پوری کائنات نو دیندہ تے کون بولیا جے اچھی فرمایا میں تیرا رب ہاں میرا شکر تو تاں ادا کرنا ہے یہ تیرے اب نے ہن جدے نال رب کونوں کہندے نے جڑا ڈائریکٹ رزق دے رہا ہے کنوں تیرے باپ نو باپ تیرے ذریعے رزق پہنچدا ہے اولاد تک ہن جڑا تیرے ذریعے پہنچدا ہے او دے نال تینوں دوجا اب وارا نہیں کھاندا تے جڑا عرش تو سارا کچھ ڈائریکٹ دے رہا ہے او دے نال کئی رب بنائی پھرنا ہے کئی مشکل کشا بنائی پھرنا ہے کئی حاجت روا بنائی پھرنا ہے اللہ اکبر کبیرہ قرآن والغور کیجئے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما دوہاں دے وچوں ایک بڑھا ہو جائے یا دوویں بڑھاپے نو پہنچ جان فلا تقل لہما اف انہاں نو اف وی نہ کی عربی زبان دے اندر دنیا دا سب تو گھٹیا ترین جڑا لفظ ہے وہ لفظ اف ہے قرآن کہہ رہا ہے انہاں نو اف وی نہیں کہنا ولا تنہرہما تے ڈانٹنا وی نہیں ڈانٹی دا تے چھوٹے نو اے ماں باپ تے وڈے نے قرآن کہہ رہے ہیں انہوں نے ڈانٹنا نہیں ترجمہ بھی اے وے علماء ترجمہ بھی یہی کر دینے لیکن ہے بھی اے یہ ڈانٹنا نہیں یہ تے وڈے نے قرآن کیوں آندہ ہے انہوں نے ڈانٹنا نہیں فرمایا جدوں اے بوڑے ہو جان انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے اس واسطے نہ ماپیاں نو ڈانٹنا نہیں باپے کو کدی کوئی ایسی گل نکل جاندی ہے یہ نہیں کہنا ابا تینوں عقل نہیں ایویں وچ بول پینا جنہیں تینوں عقل دیتی ہے انہوں عقل نہیں جنہیں تینوں بولنا سکھایا انہوں بولن دی جاج نہیں یہ دنیا دا ایک واحد گناہ ہے کہ جدا خمیازہ انسان نو دنیا جو بھی پوکتنا پہندا ہے والدین دی نافرمانی والدین دی گستاخی جب تک کو وہ بندے دے اگوں بچے وہ دی گستاخی کرنگے نہیں اس وقت تک اس بندے نو موت نہیں آئے گی قرآن نے کیا ہے انہاں نو ڈانٹنا نہیں بڑے اچھے طریقے نہ بولنا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اپنے دوویں بازو ٹلے چڑھ دے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اپنی دعاواں دے اندر اس ماں باپ نو یاد رکھیا کر رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا والدین واسطے دعا کرنا یہ بھی عبادت ہے ذرا توجہ میرے ول آئیے ذرا غور کیجئے نا ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری آئیے جنہیں نبی آئے نے ہر نبی نے اپنے والدین واسطے دعاواں کیتیاں ہر نبی اپنے والدین نہ نیکی کرنے والے آئیے حضرت نوح علیہ السلام جنہاں نو آدم ثانی کیا جاندہ ہے
حل بدایہ والنہایہ دی اندر امام ابن کثیر نے اینا دی عمر 1780 سال درج کیتی ہے، ایک نے 1750 سال درج کیتی ہے۔ اینی عمر ایک دعا کر دے رہے کیڑی؟ رب اغفر لی والی والدی، پھر کہہ دیو رب اغفر لی والی والدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ حضرت نوح علیہ السلام رب اغفر لی والی والدی، حضرت ابراہیم علیہ السلام نے بڑیاں دعاواں کیتیاں، انہاں دعاواں دے اندر ایک دعا بھی شامل ہے ربنا اغفر لی والی والدی۔ پڑھ دے ہو نا ہر نماز سے، بول دے نہیں، پڑھنی چاہیے دیئے۔ جدو بندہ نماز پڑھ دا نا ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، حدیث پیغمبر علیہ السلام دی آقا فرماندے نے جدو انسان نماز دے اندر اے دعا پڑھ دا ہے اللہ اس بندے دے والدین دا ایک درجہ جنت بلند کر دیں دے نے۔ وہ درجہ کی ڈاکو ہے کما بین السماء والارض، جنہ زمین آسمان دے درمیان خلا ہے نا، اتنا بڑا درجہ ہے۔ اگر تو 5 ٹائم دعا پڑھیں گا تے 5 درجے تیرے والدین دے جنت بلند ہون گے، 5 درجے۔ اور اگلی گل سننا لیے بندہ آندہ ہے اللہ میری کیڑی نیکی پسند آگئی ہے، میرا جنت درجہ بلند کر رہے ہیں، کیڑی نیکی؟ فرمایا آج تیرے بیٹے نے تیرے واسطے دعا کی تھی ہے۔ تے اولاداں دعا کدو کرن گیا جدو انہاں نو دین پڑھاواں گے، تے جب اولاد نو دین والے پاسے ہی نہ ہون دیتا، بول دے نہیں، تے پھر انہاں تیرے مرن تو بعد دعا کٹھا کرنی ہے۔ اگلے دن ایک ڈاکٹر MBBS بہت بڑا سرجن میرا دوست ہی فوت ہویا، تے او دا ایک بیٹا ہے وہ بھی ایک ڈاکٹر، تے ہن پیو دی میت تے کھلو کے پتہ کی آندا ابا دنیا دیاں ڈگریاں تے دے کے ٹر گیا، جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ بولیے اینا ڈگریاں دا، اینا ڈپلومیاں دا، اینا سنداں دا، اور اے انجینئر بنے ہیں، ڈاکٹر بنے ہیں، وکیل بنے ہیں، جج بنے ہیں، بہت بڑا افسر بنے ہیں، پیدے تے لکھاں روپیے لاگے نو پڑھا دے لے آئی، تیرے مرن تو بعد دعا نہیں کردہ، تیرے لکھاں لگے کے کھاتے جی گئے بھائی۔ بولیے ذرا غور کرو نا۔ حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبی نے، باپ نے نبی نہ سمجھ کے مسیحے داخل کرائی چھڑیا، بول دے نہیں، نبی نہ سمجھ کے باپ نے داخل کرائی چھڑیا، بھی 2-4 سورتیں یاد کر رہے کہ نماز پڑھانے کا معذور آدمی ہے، ہن باپ دی جانے بلا انہیں قرآن بخاری مسلم ابو داؤد سارا ہی حافظ بن جانا ہے۔ اگو شگرد مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ، سید داؤد غزنوی رحمت اللہ علیہ، حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ، یعنی کہ وہ لوگ نے اکابر شیوخ انہاں دے شگرد، تے دنیا تو باپ فوت ہویا تے خواب چ باپ ملیا پتر عبد المنان دنیا جی قرآن تو پڑھنا ہے، جنت چ درجے میرے ودن ڈے نے۔ ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبی نے ہوندے انہاں نو بھی قرآن دے حافظ ہی بنا جڑدا۔ اللہ اکبر۔ اولاد ادوں دعا کرے گی جدو باپ بچپن دے اندر بچے نو انگل تو پھڑ کے مسجد چ داخل کرے گا، پھر تیرے مرن تو بعد مسجد نہیں چھڑے گا۔ تے جے فجر دے ٹائم ابا حضور ستا ہوئے تے بچیاں نے مسیحے کی لینا ہونا ہے بھائی، بول دے نے۔ باپ صبح فجر دی نماز چ مسجد چاہے گا تے بچے ہون گے، تے جنہ بچیاں نو بچپن چ تو مسجد دا دروازہ وکھا دیں گا پوری زندگی مسجد دا دروازہ نہیں چھڑن گے۔ اے ذرا انسان دعا کردہ ربنا اغفر لی والی والدی
وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابُ۔ آئیے میں آگے چلا، حضرت یحییٰ علیہ السلام، قرآن کہندہ وَبَرًّا بِوَالِدَیْهِ، حضرت یحییٰ علیہ السلام اپنے والدین نہ نیکی کرنے والے۔ محدثین نے احادیث دے بارے باب بنے ہیں، باب بر الوالدین، باپ والدین نہ نیکی کرنا۔ بر دا معنی نیکی ہے۔ صحابہ نے اللہ رسول سب تو افضل عمل کیڑا ہے؟ فرمایا الصلاۃ لوقتہا، نماز نو دے وقت تے ادا کرنا۔ ثم ایون، فرمایا وبر الوالدین، فرمایا والدین نہ نیکی کرنا۔ ایتھے بھی نماز یعنی عبادت تو بعد حدیث دے اندر بھی دجا نمبر تیرے بوڑے والدین دا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی، جدو ماں دی گود دے اندر کلام کر رہے نے کی کیا ہے؟ قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی۔ حضرت عیسیٰ بھی بوڑھی ماں نہ نیکی کرنے والے۔ آئیے ذرا میں آگے چلا، حضرت سلیمان علیہ السلام 70,000 دا لشکر لے کے نکلے۔ حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ قرآن کہہ رہے ہیں نبی سلیمان وادی کیڑیاں دی وادی جی پہنچے، ایک کیڑی کیڑیاں نو کہن ڈئی ہے نہیں اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے، کدے تھانو پیران دے تھلے مسل نہ دین۔ ہن کیڑی نے کدے کولوں منگیا ہے؟ بولو دے صحیح، نبی دا وسیلہ پایا کہ میری سندا نہیں تے بولو نبی سلیمان دی موڑدا نہیں۔ سلیمان ہے بھی نبی دا بیٹا ہے تے پوری دنیا دے حکومت، لیکن کیڑی نے سلیمان کولوں نہیں منگیا، کدے کولوں منگیا؟ کتاب التفسیر صحیح بخاری فرمایا لوگوں کیڑی نے اپنے ہاتھ چکے نے، ہاتھ آگے بابے نو آکھو نا کیڑی دے ہاتھ تے وکھا سانو، کیڑی چل دی ہوئے رات دے نیرے کوئی بابے نو کہو نا ذرا ویکھے دے صحیح، نظر آؤندی ہن۔ لیکن جنہوں ایسا مشکل کشا حاجت روا مختار کل داتا گنج بخش رنج بخش منے ہیں، وہ اللہ کہیں نے رات دا نیرا ہوئے، کوپ نیری رات ہوئے، کالا شاہ پتھر ہوئے، اس پتھر دی تیچ کیڑی چل دی ہوئے، تے میں رات دے نیرے چ عرش مولا تو چلن والی کیڑی نو وینا ویاں تے او دے قدمہ دا کھڑاگ بھی سننا۔ تے کیڑی کی آندھی ہے اللہم انی خلق من خلقک، اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں، اللہ می پا دے بارش پا دے، اللہ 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 تیرے نبی تے او دے ساتھیاں نو می دیاں لوڑاں پہ گئیاں نے۔ نبی سلیمان نے جدو کیڑی دی اس گل نو سنیا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَعَلَى وَالِدَيَّ أَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي برحمتک۔ نبی سلیمان کیڑی دی گل سن کے مسکرا پے، ہس پے، بدل وس پے، نبی سلیمان تے او دے ساتھی نس پے تے نال آندے نے قال ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ اللہ میں تیرا شکر کیویں ادا کراں جیڑی نعمت یعنی نبوت میرے تے کی دیتی اللہ تو عطا کیتی ہے تے میرے والدین تے۔ نبی سلیمان نے اپنی دعا چو والدین حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے، پرا آئے، ماں باپ آئے، او جڑا مصر دا تخت سی بادشاہی دا او دے تے اپنے والدین نو بٹھا دیتا،
ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا۔ قرآن دی یہ نس دس دی ہے کہ دنیا دا تو بادشاہ بھی بن جائیں، دنیا دا حکمران بھی بن جائیں، دنیا دا بہت بڑا افسر بن جائیں، اگر تیرا والد تینوں ملنے واسطے جاندا ہے تے اپنی کرسی چھڈ کے اپنے باپ نو اپنی کرسی تے بٹھایا کر۔ ایتھے تھانے جو سپاہی لگے ہوندے نے پیو مل ٹر جے تے نال دے سنا کون ہی ہے پاٹھی ہے، دیکھا نا ابے دے کپڑے میلے کچیلے نے تاکہ پاٹھی یہ پٹھے پان واسطے رکھے ہے۔ یہ واقعہ پیش آیا ہے، میں نہیں کہہ رہا۔ اللہ اکبر میرے بھائیو، یہ والدین ایک بہت بڑی نعمت ہے، اور ایک تھانوں بات دس دیا، جس طرح پیو نو زندگی تو بلانا ہے نا، ایویں تیری اولاد تینوں بلائے گی۔ اگر کہیں گے نا اوئے ابا تے تیرے جمے بھی تینوں اوئے ابا ہی کہیں دے، ابا جی نہیں آندے ورکا پاڑ چھڑ، تے جے ابا جی کہیں گا وہ بھی ابا جی آکھن گے، کیونکہ پوری زندگی نبی ابراہیم علیہ السلام نے اپنے مشرک باپ نو ابا جی آکھے ہے، یا ابا تی، ابا جی۔ تے جے پیو نے کہا نا پتر اب بوتاں دا ٹوکرا چوکنا، مولانا طاہر صاحب بوتاں دا ٹوکرا چوکتے چل جا کے ویچ کے آ بوت، تے ایک بوت دی لات نو رسا پا لیا، تے وہ رسی پھڑ کے انہوں اس طرح کھچنا چاہیے، بوتاں دا ٹوکرا جڑا وہ سر تے رکھے ہے، تے پتہ کیا گلی گلی ہوکا دیوے ابراہیم ربانا، اوے لے لو ٹھاکر جس جہنم جانا۔ نہ نہیں کیتی، مشرک پیو دی عزت کیتی ہے، عمر 90 سال ہے، آندے نے رب حبلی من الصالحین، پھر کہہ دیو اولاداں دین والا کون ہے؟ اولاداں کون دیندہ ہے؟ اللہ دیندہ ہے۔ آندے نے رب حبلی من الصالحین، اگو آواز ہوں دیئے فبشرناہو بغلام حلیم۔ مشرک پیو دی عزت کرنے والے میرے خلیل، ہن میں تینوں پتر ہو دیاں گا جدے اتوں دی ٹرک ننگ جائے تے تھلیوں سی بھی نہیں کرے گا۔ ان ابراہیم لأواہ حلیم، تو چھری پھیرن چلیم ہے تے جڑا پتر دیاں گا وہ چھری پھران چہلیم ہوئے گا۔ فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ پتر 9 سال دی عمر، پتر منو خواب آئیے میں تینوں اللہ دے راج ذبح کر رہے ہیں، تے خواب بھی 3 دن آئیے لگاتار، تے پتر نے نہیں کہ ابا جی میں سوچ کے دساں گا بول دے نے، تے جے آج کل دا کوئی پتر ہوندہ انہیں کہنا ابا منو بھی خواب آئیے میں تینوں چھری پہ پھیرنا، ہونے میں ہی ہے نا۔ ابا منو پیار بڑا، پتر یہ پانی دا گلاس تے لیا، ابا گلاس لین ٹر گیا تیری زیارت تو محروم ہو جائیں گا، پانی نہیں لے آگے دینا، ویسے پیار بڑا محبت بڑی ہے۔ پترہ میرا پاسا تے تھوڑا یا پلٹائیں، بڑھے جو ہو گیا باپ، ابا پاسا نہیں پلٹانا، تیرا زیارت میں کرنی ہے کول بیگ، لیکن پتر آندہ یا ابت افعل ما تؤمر، ابا جی ادھر غور کرو، پوری زندگی کیا یا ابتی، ابا جی، یہ تھے پتر کہہ رہے ہیں یا ابت افعل ما تؤمر، ابا جی جویں رب نے کیا اویں ہی کر گزرو، یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔
قرآن اینا مٹھا ہے، شاید دا ڈرامہ بھی اینا مٹھا نہیں، بول دے نہیں کیوں جی قاری صاحب؟ چپ کر رہے آج تو ہوں ہاں نہیں کرنے۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ میرے ول، حضرت ابراہیم علیہ السلام گھر گئے، بیوی نو آندے نے ذرا کنگھی شنگھی وا دے، سرما شرما پا دے، رسا لیا، چھری لئی، بنا نو ٹر پے، شیطان آیا، ہاجرہ پتہ ہی ابراہیم کتھے گیا ہے، کتھے گیا ہے، پتر نو چھری پھیرن واسطے لے گیا ہی، آندھی یہ گل عقل دی کر کے دی پیوواں بھی پترا نو چھری، وہ آندا منو اللہ نے کیا، اللہ نے تے واہ اما ہاجرہ میں تیری محبت تے عقیدہ ایمان تو بھی صدقے جاواں، تیری استقامت تو جگ وار، پتہ کی آندیاں نے، اچھا اللہ نے کیا ہے، ایک بیٹے دی جگے جے کر ہوون لاکھ ہزاراں، میں اووی حکم الہی کارن تے ایک ایک کر کے واراں۔ حضرت اسماعیل علیہ السلام کو ہوندہ ہے واہ پیش نہیں جاندی، جمرہ اولا تے ہوندہ ہے حضرت ابراہیم علیہ السلام دے سامنے، بسم اللہ اللہ اکبر پڑھ کے 7 کہیں کر مارے، وسطہ تے ہوندہ ہے پھر 7 مارے، اخرى تے ہوندہ ہے پھر 7 مارے، اتو آواز ہوندی ہے میرے خلیل تیریاں 21 کہیں کریاں منو انیاں پسند آئیاں نے، میں قیامت تک نہ 21 کہیں کریاں نو حج دا حصہ ہی بنا چھڑے ہے۔ سبحان اللہ۔ میدان مناد ہے، ابا جی چھری نو چنگی طرح تیز کر لو، تسی بڑھ رہے ہو، عمر وڈیری ہے، چھری نو تیز کر لو، میریاں لتاں باواں نو چنگی طرح بن لے آجے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کیجئے، جڑا ماں باپ دا مؤدب ہے اللہ انہوں کنہ عروج دیندہ ہے، کنہ عظمتانہ نواز دا ہے۔ حضرت اویس کرنی دے بارے صحیح مسلم دی روایت ہے، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دے نے عمر مکے جدوں جائیں گا اوتھے کرندہ اویس آئے گا، وہ دے کولوں دعا کرائیں، اللہ وہ دی دعا رد نہیں کر دے۔ اللہ جی خصوصیت کی ہے، اللہ دے رسول فرمایا وہ بڑھی ماں دا خدمت گزار ہے، اللہ وہ دی دعا رد نہیں کر دے، دعا ضرور کرائیں۔ اور نبی علیہ السلام دنیا تو چلے گئے، حضرت ابو بکر بھی چلے گئے، حضرت عمر مکے آئے، کرندہ قافلہ لبیا، اویس انہوں لبیا، اویس دعا کر، اویس آندہ میرے کو دعا کرا رہے ہو، ساری زندگی تو ہاں نبی دے گوڑے نہ گوڑا لاگے تو ہی بیٹھے ہو، تو عمر فروغ دعا میرے کو کران رہے ہو۔ فرمایا بھی تیرے بارے چ زبان نبوت نے فرمایا سی نا کہ اللہ وہ دی دعا رد نہیں کردہ، تے عمر دا عقیدہ جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ بول دے نہیں، ساڈا بھی یہی عقیدہ ہے کہ جہان غلط ہو سکتا ہے، نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، آکے آپ خدا جبریل تجا سونے نبی نو لے آ فلک سج دئی نہیں۔ حضرت عمر نے دعا کیڑی کرائی، عمر کہنے لگے اویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے۔ اے اویس مکے مدینے چاہے، آقا علیہ السلام ملے نہیں، جنگ دے سلسلے گئے سن، واپس چلے گئے، پھر تھوڑی دیر بعد آندے نے سونیا رہا نہیں جاندہ، محبت اخیر ہو گئی ہے، تھوڑا چہرہ ویکھ کے صحابی بڑھنا چاہنا، شیخو پریو صحابیت دا جڑا منصب بڑا اونچا ہے، آقا فرماندے نے ایک بندے نو عمرے نو مل جائے تے میرے دی عمرے نو دی عبادت ایک پلڑے چ، میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ، عمرے نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ کر سکتی نہیں۔ اتنا بڑا منصب، لا تمس النار مسلما رانی او رہا مر رانی، تو لیکن آقا فرماندے نے ویس ماں زندہ ہی جی، اللہ رسول ماں تے جے زندہ ہے، فرمایا بڑھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ اور نبی علیہ السلام نے کی فرمایا والدین دا جڑا مؤدب ہے اللہ دی عمر بھی لمبی کر دینے، جڑا والدین دا مؤدب ہے اللہ دے واسطے رزق دے پھاٹک ہی کھول چڑھ دینے، والدین دا جڑا مؤدب ہے اللہ دی دعا رد نہیں کر دے، وہ مستجاب الدعوات ہے۔ اور والدین دا ادب احترام کرن دی وجہ تو اللہ مصیبتاں دکھاں پریشانیاں دے جال چوں ایویں کر دینے جویں مکھن چوں وال کھچ لئی جائے۔ بخاری دی حدیث یاد نہیں ہے جڑا غار اگے پتھر آیا تے ایک نوجوان نے کی کیا سی، اللہ میں بکریاں چار کے آیا، میرے بچے بھوکے
میں دودھ چو کے پیالے پا کے جدو آندا تو میرے والدین سو گئے، میں اس وقت تک نہیں بچیاں نو پیانا جب تک میرا بوڑھا والدین نہیں پی لے گا۔ اللہ تینوں عمل پسند ہے، پتھر پراں کر دے، سارا ہی پراں ہو گیا، بول دے نہیں۔ اور والدین دی عزت توقیر کرن والا بندہ اللہ انہوں دنیا چ نواز دا کہ نہیں۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ انڈیا دے وچوں اپنے والد نو اپنے کندھیاں دے چوک کے لے آئے پاکستان، بول دے نہیں۔ تو پھر اپنے ڈیرے تو اپنے کندھیاں دے بٹھا کے مقدس مسجد جمعہ پڑھاندے سن، تے اپنے کندھیاں دے بٹھا کے اپنے باپ نو لے ہونا، اتارنا، جمعہ پڑھانا، پھر کندھیاں دے بٹھانا، پھر پنڈ لے کے جانا۔ تے باپ نے کی کیا سی؟ پتر تو منو کندھیاں دے چکیا، لوکی تینوں جہازاں تے چکی پھرن گے۔ بڑھاپے دے وچ بھی شیخ القرآن رحمت اللہ علیہ دے اتے زوال نہیں آیا، ادو بھی ڈائری انہاں دی فل ہوندی سی۔ کیوں جی؟ یہ بین دلیل ہے کہ جڑا والدین دا مؤدب ہے اللہ دی عمر بھی لمبی کر دینے۔ تو شیخ القرآن صاحب نے کنی عمر پائی ہے؟ بولیے، رزق دی کو کمی رہی ہے؟ عروج کنا آیا ہے؟ زوال نہیں آیا۔ یہ والد دیاں دعاواں نے، والدین دیاں دعاواں نے۔ جڑا بندہ آندا ہے نا والدین دیاں دعاواں لو، والدین دیاں دعاواں، میں کہنا ہونا والدین دیاں دعاواں لیاں ہون صحیح، تے والدین دے مرن تو بعد بھی جب تک بندہ زندہ رہندا ہے ماں باپ دیاں دعاواں کم کر دیاں نے، پر لیاں ہون تے صحیح پھر ہے نا۔ بولیے، جیڑا انسان والدین دا مؤدب نہیں، قیامت دے دن اللہ نے والدین دے گستاخ وال نظر اٹھا کے ویکھنا بھی نہیں۔ والدین دا گستاخ جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا، والدین دا گستاخ کدی جنت نہیں جا سکے گا۔ والد دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ اگر ماں دے قدمہ چ رب نے جنت وچھا دیتی ہے، الوالد اوسط ابواب الجنہ، اس جنت دا درمیانہ دروازہ تیرے بڑھے پیو نو بنا دیتا ہے۔ کئی مولوی ماں ماں ہی کری جاندے نے، میں کیا ابے دا کی قصور ہے؟ وہ ماں ماں سن کے لوکاں نے ابے نو پیچھے چھوڑ چھڑیا، وہ ابے نو کو پوچھتے ہی نہیں، بولتے نہیں، جو کچھ یہ ماں ہی ہے۔ اور میں کیا بندے دے پترا ماں دے قدمہ جنت ٹھیک ہے، اتنے جنت دا طواف کرنا ہی، ابے دی خدمت کرے گا تو دروازہ ملے گا۔ نالے حدیث آیا باپ دی دعا اللہ اولاد دے حق چ رد نہیں کر دے۔ باپ دی دعا، باپ دی گل کر رہے ہیں، ماں دی نہیں۔ ماں دی عظمت اپنی جگہ تے وے، ماں دی شان اپنی جگہ تے وے۔ صحیح ترغیب و ترہیب علامہ البانی دی اٹھائی ہے۔ ایک بندہ تہجد گزارے، نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے وہ والدین دا گستاخ ہے، والدین او دے تے ناراض نے، اتوں آواز آوندی ہے مینوں تیریاں نمازاں دی لوڑ ہی کوئی نہیں۔ والدین دا جڑا گستاخ ہے دی کوئی عبادت بھی قابل قبول نہیں۔ جے والد زمین تے ناراض ہے، عرش تے تیرا رب بھی ناراض ہے۔ میں اگلے دن ایک حدیث پڑھی، 3 بندے ایسے نے جنہ دے جنتی ہون چ شک نہیں۔ نوجوان بچہ دنیا تو فوت ہو گیا ہے، وہ دا باپ دی قبر تے کھلو کے آندا ہے اللہ میں دے تے راضی ہاں۔ فرمایا نوجوان ڈائریکٹ جنت چ جائے گا۔ بیوی دنیا تو فوت ہو گئی ہے، وہ دا خامد دی قبر دے کنارے تے کھلو کے آندا ہے اللہ میں دے تے راضی ہاں۔ اس بیوی دے جنتی ہون چ بھی شک کوئی نہیں۔ تیسرا غلام نوکر، وہ دا آقا، او دا جڑا مالک ہے، وہ کہندا اللہ میں دے تے راضی ہاں۔ فرمایا اس غلام دے جنتی ہون چ بھی شک کو نہیں۔ حضرت اسماعیل علیہ السلام آدھے نے ابا جی لتانو بن لو، تو ہن نبی علیہ السلام نے کی فرمایا؟ قربانی دا جانور ذبح کرن تو پہلے انہیاں چنگی طرح لتاں بن لو تے چھری تیز کر لو، بول دے نہیں۔ پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو، خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں۔ دوجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں ذبح دے ویلے تڑفاں
चार चुफेरियां, खून ना पै जाए उत्ते चादरां तेरियां, होवां बेअदबां विचों नहीं। तीजी वसीयत थोड़ी उमर वडेरी है, थोड़े हथी हुण मौत आवनी मेरी है। सबर कमायो रखियो वड्डी दलेरी है, सबर बगैर चारा नहीं। चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरा सलाम मेरी मां नू पुछावना। छेती टुर चलिया पराउना, खिदमत दा मौका मिलिया नहीं। पंजवीं वसीयत हजरत करम कमावेओ, लहू बिना कुर्ता मेरी मां नू पुछावेओ। सबर कमावे ए नसीहत फरमावेओ, सबर बगैर चारा नहीं। छेवीं वसीयत मेरे हानी मेरे नाल सन खेल दे, फिर दे सा कट्ठे जिवें फुल ने रवेल दे। आन के घर साडे पैल दे तकलीफ होवेगी अम्मा ताई। सतवीं वसीयत जे पुछण बच्चा किथे गवाया ई, आखियो मैं ओदे कोल छड़ आया ई। जो तेथों ते मेथों चंगा रखेगा साया ई, जाया करेगा हरगज नहीं। हजरत इस्माइल अलैहिस्सलाम ने उठाया, छुरी चलानी शुरू कर दी है, छुरी कटती नहीं, छुरी आंदी है खलील मैं तेरी मन्ना के रब्बे जलील दी मन्ना। छुरी दा अकीदा जो रब चाहे ओ हुंदा, जो खलील चाहे ओ नहीं हुंदा। अल्लाह अल्लाह इधरों छुरी चला रहे ने, आवाज आउंदी है फलम्मा अस्लमा व तल्लहू लिल जबीन। ओ क्या सी ना, इज़ काला लहू रब्बहू अस्लिम, काला असलम तो ले रब्बिल आलमीन। अल्लाह फरमा बरदार फरमाया हो गया, नहीं अजे नहीं। ऐ नमरूद नू वाज करो ना, अल्लाह कर दी है, हुण फरमा बरदार फरमाया नहीं। कौम दे सामने मेरी तौहीद दा डंका वजा दिता है, हुण फरमा बरदार होया, काला असलम तो नहीं। बुढ़े बाप दे सामने मेरी इकाई दा नारा मार छड़िया, फरमा बरदार फरमाया नहीं। अच्छा अपना वतन छड़ के दूजे वतन टुर गया, फरमा बरदार फरमाया नहीं। चीखा छाल मार दे, हुण फरमा बरदार होया, अल्लाह फरमाया नहीं। जवान पुत जवान बीवी नू ते निके जे बेटे नू जंगल बियाबान च छड़िया, ओ जिथे जमजम दा कुआं है, नाले भी शरत है, पिछों मुड़ के भी नहीं वेखना। जदों इस तरह छड़ के चढ़े टुरे ना, ते पिछे हाजरा दौड़ पई, किदे हवाले करके टुरिया प्यारिया। दरिंदियां दे जंगल विच सानू तू उतारिया, नबी ने पिछा मुड़ के ध्यान नहीं मारिया। टोरिया ऊठ वाओ वाई, पज्जा जद ऊठ हजरत पिछा ना वेख दे। खलो गई है माई वेख, लिखने ने लेख दे। तुसी रब दे हुक्मों सानू ओ छेक दे, या दिती सजा साडे ताई। अल्लाह हुण भी फरमा बरदार होया, फरमाया नहीं। फरमा पुत्र दे गले ते छुरी रख दे, अल्लाह रख दी है, ते हुण पुछया भी नहीं, फरमा बरदार होया कि नहीं। उतो अल्लाह आप ही आंदे ने फलम्मा अस्लमा वतल्लहू लिल जबीन वनादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक तर्रुया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन इन्ना हाज़ा लहुवल बलाउल मुबीन वफ़दैनाहु बिज़िब्हिन अज़ीम वतरकना अलैहि फिल आखिरीन सलामुन अला इब्राहीम। फरमाया मेरे खलील तू मेरी गल मनन वाली अखीर कर दी है, तो मैं तेनू अजर की दिता है, क़यामत तक जिन्नियां कुर्बानियां होणगियां ना तेनू बराबर दा सवाब देंगा। ये मेरी फरमा बरदारी का सिला है। ते इस्माइल तू अपने बाप की फरमा बरदारी वाली अखीर कर दी है, तेनू सिला की दिता है
بنی اسرائیل چو نبوت چک کے تیرے خاندان چ لیا کے نا اگوں میں نبوت دا دروازہ ہی بند کر دیتا ہے، ہن قیامت آ سکتی ہے تیرے خاندان چو نبوت نہیں جا سکتی۔ اے جے باپ دی قدر، باپ دی عزت احترام دا اجر اللہ تعالیٰ سانو سارے انو ماں باپ دا خدمت گزار بنائے اور والدین دی عزت توقیر احترام کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ میرے بھائیو بڑی وڈی نیکی جے والدین دی خدمت کرنا، باپ دی خدمت کرنا۔ خدا دی قسم کھا کے کہنا جڑا والدین دا خدمت گزار ہے اللہ دی مٹی بھی سونا بنا دیندے نے۔ میں انشاءاللہ لکھ کے سین کر سکنا والدین دے خدمت گزار دی اللہ کسے کانڈ نہیں لگن دیں دے، والدین دے خدمت گزار نو اللہ کسے نعمت تو محروم نہیں کر دے۔ والدین دیا دعاواں لو انہاں دی خدمت کر کے، نہیں تو انہاں نو پوچھو جنہاں دے دنیا تو چلے گئے نے خدا دی قسمیں گھر ویلے ہو جاندے نے۔ جس کمرے چ ماں سوندی ہو کمرہ وڈن نو پیندا جدوں ماں ٹر جائے۔ اس واسطے اللہ جنہاں دے والدین حیات نے اللہ صحت والی زندگی دے، تے جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دی کیاری بنا۔ الحمدللہ رب العالمین۔